ایو ارمانے جیدہ تعرف حدیث کی سادہ علی کرایا ہے کئی گھنٹے کھلوتی رہی ہے بعد نبی دے بھی نبی کھاگے دربار سادات نو پابندیاں لگ گئیں یہ مضمون پڑھنا یہ نہیں پڑھنا لیکن اس گھرانے دی ہر بی بی زخمی ہوئی آیا تک رسول اسلام دے دو درباراں وچ تے دو بی بیاں کھڑیاں رہیاں ایک دھی نبی دی او میں سر کے بنا بئی دھی علی دی آن دو میں ماں دی روند کیوں آئے ایک کئی گھنٹے بیٹھائے پورے تے نروارن نے دیا رہیاں جدہ واپس ولیاں ہان دوئے لکمی وچ کبارت